میں سنیندہ دل تو نکلی ہوئی غزل کچھ غور کر، مہربانی اے خدائے لم یزل کچھ غور کر۔ کہیں دے کتے کھیر پیون، کہیں دے بچے بھوک مرن، رزق دی تقسیم تے ایک وار ول کچھ غور کر۔ جاہلاں وچ نفرتاں دا بج کھنڈایا جو شیطان، عالماں وچ پکدی پئیے او فصل کچھ غور کر۔ چپے چپے کربلا ہے کونے کونے تے یزید، کتنے خیمے جگتے ویندن روز جل کچھ غور کر۔ میرا مقصد اے تا نہیں سندا نیوی مظلوم دی، تو سمیع تو بصیریں در اصل کچھ غور کر۔ غیر مسلم ہے اگر مظلوم کو تا چھوٹ دے، اے جہنمی فیصلہ نہ کر اٹل کچھ غور کر۔ کون مومن کون کافر کون شاکر رہ گیا۔